نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ میری ایک حدیث سنتا ہے نا، صرف ایک حدیث، کوئی دو نہیں، کوئی پانچ نہیں، کوئی 10 نہیں، صرف ایک حدیث آپ فرماتے ہیں حدیث سنتا ہے، سنن تو بعد 3 کام کرتا ہے۔ پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے، دوسرے نمبر تے وہ تے عمل کر لیندا ہے، اور تیسرے نمبر تے کسی مسلمان بھائی نو وہ حدیث دس دیندا ہے، بیان کر دیندا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے اس بندے واسطے بہت بڑی دعا کی تھی۔ تسی کہو کہ مولوی جی بڑا عجیب معاملہ بیان کر رہے ہو، بھی جناب دا وقت 1400 سال پہلے گزر گیا ہے، تے آپ دی دعا اج بھی مل سکتی ہے؟ ہاں مل سکتی ہے۔ کس طرح ملے گی؟ جس طرح میں حدیث بیان کر لگا، آپ نے فرمایا جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچاتا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے امتی واسطے دعا کرنا، فرمایا نظر اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے۔ سبحان اللہ۔ دعائے اللہ تعالیٰ تہاڈا بہنا قبول فرمائے۔ برداشت دی بھی کوئی حد ہوندی ہے، حد تو بھی حد کام کراس کر گئی ہے۔ دعائے اللہ تعالیٰ اس کانفرنس نو کامیاب فرمائے، اور حضرت مولانا رانا محمد خلیق خان پسروری صاحب اللہ انہاں دیاں محنتاں قبول فرمائے۔ یہ میرے پروگرام تو بعد پھر ہر شے ٹھپو نا، پہلا نہ ٹھپو، ہلے تے آخری خطیب ہونے لگا ہے، تے آخری خطیب سن لو، سننا ہے تسی ماشاءاللہ، چلو تھوڑی کچھ سن لو، وہ ایویں تانوں تنگ کرن دی ضرورت نہیں۔ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی اور میرے تواڈے محبوب دی شان دا بیان کرن دا حق تے ادا نہیں نہ ہو سکدا، پاویں 1000 دا مجمع ہوئے، پاویں کروڑ دا مجمع ہوئے، پاویں ایک بندہ بیٹھا ہوئے، ثواب تے اللہ کو لینا ہے نا، اجر تے اللہ کو لینا ہے۔ اللہ تعالیٰ کو دعائے اللہ تعالیٰ اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرمائے۔ اور آج دی کانفرنس دا خطبہ جمعہ ماشاءاللہ حضرت مولانا ناصر مدنی صاحب نے ارشاد فرمایا ہے، اور اس تو بعد پھر کام چل 1:30 بجے دا ٹائم ہو گیا ہے۔ واقعی دعا کرنا مطلب ٹائم ہے، تو دعائی اللہ کو کرنی، اللہ ساڑھے گناہ معاف کر دے، آمین کہہ دے۔ اور میں تساں دے سامنے ذہن تے میرا کچھ اور سی، بہرحال میں تساں دے سامنے ایک گزارش کرنا چاہنا کہ اللہ دے محبوب پیغمبر نے ساڑھے ادوں کام ہونا ہے جدوں کسے بھی کام نہیں ہونا۔ سبحان اللہ۔ ویکھو نا، نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے رحمت للعالمین بنایا ہے، یہ الگ موضوع ہے، لیکن آج دے اس مختصر درس اس کانفرنس اندر، آج دے اس پیغام اندر میں یہ دسنا چاہنا کہ اللہ نے جناب نو شاف معاشر بھی بنایا ہے۔ سبحان اللہ۔ شاف معاشر کنوں کہندے نے؟ جس شخصیت نے میری تہاڈی گناہگار امتیاں دی قیامت والے دن پہلی تے بڑی سفارش کرنی ہے، انہوں کہندے نے شاف معاشر۔ اور پھر اس دے نال جس شخصیت نے سفارش کرنی ہے اس نبی تے درود پڑھئے تے اللہ بن منگیاں نصیب کر دیتا ہے۔ سبحان اللہ۔ اور دعا کرو اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے کثرت دے نال درود پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور پھر یقیناً جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شفاعت دا حقدار بن گیا، او دی جنت پکی ہو گئی۔ اور یقیناً لکھاں ہزاراں کروڑاں ارباں کھرباں بندے ہونے نے جنہاں نو جناب دی شفاعت نصیب ہونی ہے۔ تے میں چاند کو بندیاں دا ذکر کر لگا، تے اس ذکر تو بعد انشاءاللہ دعائے خیر ہوئے گی۔ میری دعا ہے کہ میں جو نبی پاک دیاں حدیثاں ایک دو سنان لگا، اللہ میرے سمیت سانو سارے آنو عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل کیتا ہے، فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔
سبحان اللہ۔ فرمایا لوکو ایک میں نبی بھیجے آئے تواڈے ول بھیجے آئے تواڈے وچوں بھیجے آئے اللہ جاندا اے اینا تے کوئی ماں بھی اپنے بیٹیاں نال پیار نہیں کردی جنہ پیار نبی پاک نے امت نال کیتا ہے۔ نبی پاک نے بڑیاں دی سفارش کر دیئے۔ آؤ میں ایک بندہ ذکر کراں، میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑے گا اللہ قیامت والے دن اس بندے نو میں محمد دی شفاعت عطا فرمائے گا۔ سبحان اللہ۔ اللہ درود کثرت نال پڑھن دی توفیق دے، آمین کہہ دیو۔ اللہ جاندا جے پچھلی رات دا وقت ہو گیا ہے جڑا سونے نبی دی ذات تے درود پڑھدا ہے اللہ جاندا دن بھی فائدے رات بھی فائدے اندر تے دن بھی ہوندی کامیابی اندر گزردا ہے۔ آؤ میں چند اس دے بارے جملے کواں، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم بھائیو جڑا بندہ نبی پاک نے فرمایا، آپ فرماندے نے جڑا بندہ 10 مرتبہ صبح دے وقت میری ذات تے درود پڑھتا ہے، 10 مرتبہ مغرب تو بعد درود پڑھتا ہے، سورج اگے تے درود پڑھتا ہے، سورج ڈوبے تے درود پڑھتا ہے، اکھاں کھولے تے درود پڑھتا ہے، اکھاں بند کرے تے درود پڑھتا ہے، دن دے اجالے اندر درود پڑھتا ہے، رات دیاں تاریخیاں اندر درود پڑھتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جیڑا بندہ جنہ زیادہ میری ذات تے درود پڑھے گا اللہ کل قیامت والے دن اس بندے نو میں محمد دی شفاعت عطا فرمائے گا۔ سبحان اللہ۔ میرے محترم بھائیو قرآن کہندا لقد جاءکم رسول من انفسکم، پڑھ لو پھر درود جنہیں کو بیٹھے ہیں پڑھ لئیے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم، پڑھ لیجئے ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید۔ ایک دوسرا درود بھی ثابت ہے، آپ فرماتے نے میرے صحابہ میری ذات تینج بھی درود پڑھنا ہے، اللہم صلی علی محمد۔ ایک تیسرا درود بھی ثابت ہے، روایت ہوندی ہے نسائی شریف دے اندر، میں شوگر دے مریضاں واسطے پیغمبر دی حدیث دا تحفہ پیش کرنا چاہنا، جو شوگر دا مریض ہے تے انہوں پیغام پہنچائیے پیغمبر دی حدیث دا، کوئی دمے دا مریض ہے تے سنے، کوئی دل دا مریض ہے تے سنے۔ اب فیس بک دے ذریعے بھائی محمدی سی ڈی سینٹر والے دے ذریعے اللہ جاندہ ہے پوری دنیا تے توڑا پروگرام سنیا جا رہا تے سینکڑیاں دی تعداد دے اندر ہزاراں دی تعداد دے اندر اجدہ قرآن درس قرآن اور کانفرنس نو سنیا جا رہا ہے۔ انشاءاللہ میں اسے پیغام دے ذریعے اے بات توڑے نل کرنا چاہنا، کوئی شوگر دا مریض تے سنے، کوئی دمے دا مریض تے سنے، بڑے بڑے ہسپتالاں وچوں جواب لے کے آن والو، لاہور دے جرنل دے وچوں جواب لے کے آن والو، سروس دے وچوں جواب لے کے آن والو، اے تے منے آئے مینوں تینوں بڑیا بڑیا سرجناں نے حکیماں نے طبیباں نے جواب دے دیتا ہے، لیکن اس عرشاں والے بڑے ڈاکٹر رب کائنات نے تے جواب نہیں دیتا، جڑا دینے تے راتی بھی کہندا ہے کہ آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، آجا مانگ لے جو کچھ چاہنا ہے، کیوں بوے غیران دے جانا ہے، او کیوں بوے غیران دے جانا ہے۔ رب تے اگے وعدہ لاندہ ہے، اوے آجا بندیا میرے دروازے تے آجا دیکھ لینا میں تیرے نال کنا پیار کرنا، او خالی ہاتھ آوے چوڑی پر دیواں تینوں مال اولاد تے زر دیواں، او تیری مشکل میں کر ایک ایک حل دیواں
پڑھیے لا الہ الا اللہ۔ میرے پیغمبر دی نسائی دی حدیث، آؤ میں بیمار بندیاں واسطے پیغمبر دی حدیث دا تحفہ پیش کراں۔ آپ فرماتے نے جڑا بندہ میری ذات تے نہ درود پڑھدا ہے، کنا درود پڑھدا ہے جنہ میں پڑھ کے سنان لگا، ادھر دھیان شریف میرے ول کرے آ جائے۔ آپ فرماتے نے جڑا بندہ کثرت دے نال اینا میری ذات تے درود پڑھدا ہے، اللہم صلی علی محمد وعلا آل محمد، پڑھ لیجئے اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ جڑا بندہ فجر تو بعد، زور تو بعد، عصر تو بعد، مغرب تو بعد، عشاء تو بعد امنا درود پڑھدا ہے، اس اچے پیغمبر نے فرمایا اس بندے دے جسم دے وچ بیماری رہندی کوئی نہیں، اس بندے دے جسم میں بیماری رہندی نہیں۔ تو انشاءاللہ ہم درود پڑھنا کرنا ہے نا، انشاءاللہ کہہ دیو۔ ایک بندہ ہے جڑا درود پڑھدا ہے نبی دی شفاعت دا حقدار بنے گا۔ ہن دوسرا بندہ کیڑا ہے جڑا میرے پیغمبر دی شفاعت دا حقدار بنے گا؟ دوسرا بندہ کیڑا ہے؟ آپ فرماندے نے ایک بندے نو دکھ ہوندا ہے، پریشانی آندی ہے، تے دعا کرو نا اللہ کسے نو دکھ نہ آون، اللہ کسے نو پریشانیاں نہ آن۔ یقین جانو کئی تے دکھاں وچ اپنا رب ہی گوا بیندے نے، اپنا ایمان ہی گوا بیندے نے۔ دعا کرو۔ میرے محترم بھائی سفیان صاحب تشریف فرمانے، محترم مولانا امانت اللہ ظہیر صاحب تشریف فرمانے اور دیگر میرے ساتھی، میں دوستو اے پیار محبت دے نال تانوں پیغام دینا چاہنا وا۔ اس لال مسجد پسرور دی اس عظیم و شان کتاب و سنت کانفرنس دے ذریعے میرے محترم بھائیو پہلے نمبر تے اللہ کو دعا کرو، اللہ شاءاللہ کسے نو دکھ نہ آون، اللہ کسے نو پریشانیاں دا سامنا نہ پوے، پریشانیاں دا سامنا نہ کرنا پوے۔ جے پریشانیاں آزمائش بن کے آوی جاون، اللہ پریشانیاں اندر ایمان نو سلامت رکھن دیاں بھی توفیقہ نصیب فرمائے۔ آپ فرماندے نے بندہ مومن ہے تے انہوں پریشانی آئی ہے، توجہ میرے وال، توجہ میرے وال، انہیں اللہ دا گلہ نہیں کیتا، اللہ دا شکوہ نہیں کیتا، انہیں بلکہ کی کیتا ہے؟ انہیں نبی پاک نے فرمایا میری دعا دے دسے ہوئے تین جملے پڑھ لینے۔ کیڑے جملے؟ رضیت باللہ رباً، سبحان اللہ کی کہندا ہے اللہ میں تیرے رب ہون تے راضیاں، مینوں تھوڑا دتا ہی میں تاویں راضیاں، مینوں زیادہ دتا ہی میں تاویں راضیاں۔ اگے کہندا وبالاسلام دینن، اللہ مینوں تیرا دین اسلام بھی قبول ہے۔ لوکاں نے بڑے بڑے لالچ دیتے نے، دین چڑھ دے، مرزائی ہو جا، عیسائی ہو جا، ایتے سین کر دے، اسی تینوں باہر دے ملک دیاں ٹکٹاں لوا دواں گے، باہر دے ملک دے ویزے لوا دواں گے۔ ایک کہندا اللہ مینوں ویزیاں دی لوڑ کوئی نہیں، اللہ مینوں پیسیاں دی لوڑ کوئی نہیں، اللہ مینوں تیرا دین امیری اندر بھی قبول ہے تے غریبی اندر بھی قبول ہے، سبحان اللہ۔ اگے کہندا وب محمد نبیہ صلی اللہ علیہ وسلم، اللہ میں نو تیرے نبی دی نبوت بھی قبول ہے، رسالت بھی قبول ہے، اللہ میں نو تیرے نبی دا امتی ہونا بھی قبول ہے۔ میرے پیغمبر نے فرمایا اے تین جملے دنیا اندر پریشانی اندر پڑھ کے آن والا قیامت والے دن آئے گا، میں نو بازو تو پڑھ کے اپنے نال جنت اندر لے جاواں گا، سبحان اللہ۔ تے اے تین جملے پڑھنے کنے نے؟ جنہوں رب دی پچھان ہوئی، بولو جنہوں رب دی، جنہوں اللہ دی۔ مولانا قاری ابو سفیان سلفی صاحب اے جملہ مشرک بندہ پڑھ ہی نہیں سکتا، بدعتی بندہ بولو یہ جملے پڑھ سکتا؟ چلو بولو نا، جنہیں کو بیٹھے ہیں انہیں تے بولیے نا، پڑھ سکتا، انہوں رب توفیق دیندے ہی نہیں۔ میرے محترم بھائیو اے توحید والا ہی پڑھے گا، بولو یہ کون پڑھے گا؟ توحید والا ہی پڑھے گا۔ پھر میں محبت دے نالے جو کہنا چاہنا، ہمارا داتا خدا اور کیا چاہیے،
میں آخری مولوی ہاں اس کانفرنس دا تے تسی میرے نال بولو گے تے بہتا ثواب ہوئے گا. کیوں جی ابو سفیان صاحب؟ ہمارا داتا خدا اور کیا چاہیے. آ کیمرے والےاں نوں پتہ لگ جائے، میرے بھائیاں نوں فیس بکیاں نوں بھی بندے بیٹھے نے، گئے کوئی نہیں، تھوڑی آواز ریکارڈ ہو جائے. پڑھو نا سارے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. میرے سارے ویرو بزرگوں جوانوں سارے پڑھو. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اچھا جڑا نہ پڑھے انشاءاللہ دی سم بند ہو جائے، نہیں بند ہوندی، بابیاں کوڑ تے ہوندیاں کوئی نہیں. ہمارا داتا خدا اور کیا چاہیے. اے توحیدی میرے جملے تے ترانے پورے ملک پہ چل دے نے، کراچی تو لے کے خیبر تک، پورے پنجاب اندر، سرحد اندر، بلوچستان اندر. تے تسی بھی پیار نال پڑھ لو. ہمارا داتا خدا اور کیا چاہیے. ہمارا داتا خدا، ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. سانو کنجراں دے دوڑے، سانو کنجراں دے دوڑے نہیں آندے جڑے پڑھ پڑھ کے سنائیے. میں نے حدیث دا فرزاندہ تے لوگوں ساڑی نات دا بھی وزن ہوئے گا، قرآن دے مطابق ہوئے گا، نبی دی شان دے مطابق، نبی پاک دی حدیث دے مطابق ہوئے گا. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. کون رہنما؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم، جن کے کہنے سے باب بہشت کھولے، اور جن کے کہنے سے باب بہشت کھولے. ہم کو ان کے سوا اور کیا چاہیے. ہم کو ان کے سوا اور کیا چاہیے. پڑھیے. ہمارا داتا خدا اور کیا چاہیے. رہنما مصطفیٰ اور کیا چاہیے. لوگوں توحید والا ہی جملے پڑھ سکتا ہے. میرے محترم بھائیو، آج دے جوانا بڑیاں بڑیاں ڈگریاں لئیاں لیکن اپنے مالک دی پہچان نہ کر سکے، اپنے عرشاں والے رب دی پہچان نہ کر سکے. اس مالک نو پہچانے یا نہیں جس مالک نے کیا انسان نہ میں تینو بنایا تے برابر برابر پیدا کیتا ہے. اللہ فرماندے میں تینو سونا بنایا، تو میرا در چھڑ دیتا، تو مینوں تو دنیا اندر پکار نہ چھڑ دیتا. میں تینو پیارا بنایا تے تو میرے اگے سجدہ کرنا چھڑ دیتا. میرے محترم بھائیو، سچے رب کو دعا کرو اللہ پاکستانیاں مشرکانوں اپنی پہچان نصیب فرمائے. آؤ آؤ نا، میں کہنا چاہنا وا جڑا نبی دی شفاعت دا حقدار دوسرا بندہ بنے گا وہ توحید والا ہوئے گا، اللہ دی پہچان رکھن والا ہوئے گا. میں تے ہر جگہ تے واقعہ بیان کیتا ہے. میرے محترم بھائیو، آؤ تو ایک عورت وخاواں جن نے رب دی پہچان کیتی ہے. روایت آندی ہے بخاری شریف اندر، ایک بی بی کالے رنگ دی سیاہ رنگ سی، مسجد نبی اندر دا خیمہ لگا سی. تے اما عائشہ صدیقہ کہہ دو رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی عنہا، اما فرما دیا نے کہ مسجد نبی اندر دا خیمہ لگا سی تے مسجد نبی دی صفائی کر دی ہوندی سی. تے انہیں پھر جدو صفائی کر لینی انہیں امہات المومنین دے گھراں وچ آ جانا، پانڈے دھو دینے، برتن دھو دینے. تے اما فرماندیاں نے انہیں اکثر نہ میرے گھر بھی آنا، میرے گھر بھی. تے جدو میرے گھر بھی آنا نا تے انہیں لمحہ سا پھر کے ایک جملہ بولنا، ہاں اما عائشہ، وہ سرخ موتیاں والے ہار والا دن
بڑا عجیب سی کہ جدو میں اپنے اللہ نو پچھانیا اما فرمادیاں نے روزانہ ایہو جملہ بولنا کہ سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں اپنے اللہ نو پچھانیا اما فرمادیاں نے کہ او ایک دن روٹین دے مطابق پھر آ نہ گئی تے انہیں او آ کے نا او میں انہوں کیا میرا سر دیکھ جس طرح عورتیں ایک دوسرے نو کہندیاں نے میرا سر پھول او عورت میرا سر پھول لگ گئی تے نال انہیں اوہی جملہ بولتا اما او سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں نے اللہ دی پچھان ہوئی اما فرمادیاں نے میں کیا بی بی گل سن تو روز آنی ہے اے ہوئی جملہ بولنی ہے سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں نے اللہ دی پچھان ہوئی میں نے دستے صحیح ایک کیسا دن سی جدو تینوں سونے رب دی پچھان ہوئی ہن لے آخر تے میں تانوں دسن لگا اس عورت نو اللہ دی کیویں پچھان ہوئی انہیں سرخ موتیاں والے اللہ دی پچھان والا دن اما عائشہ نو دسیا آؤ میں آخر تے تانوں دسن لگا ویکھنا ذرا کہندی اما میں ماڑے کرام نے دی عورتاں ساڈے پنڈ دا نمبردار تے چودھری او دے گھر دیاں جا کے میں صفائیاں کر دینیاں برتن تو دینے بھانڈے تو دینے تے اما عائشہ میں تینوں گل اودوں دی سنان لگیاں جدوں مینوں کوئی پتہ نہیں اللہ کنوں کہندے نے مینوں اللہ دے تعارف تک دا پتہ نہیں مینوں اللہ دی ذات تک دا علم نہیں بس اتنا پتہ ہے ساڈے پنڈ دے بندیاں تے جدوں کوئی چھوٹی پریشانی آندی ہے تے لات نو پکار دینے منات نو پکار دینے حبل نو پکار دینے یعنی بتاں نو پکار دینے تے جدوں ساڈے پنڈ دے لوگاں تے بوئی وڈی پریشانی آندی ہے تے کوئی اللہ ہے تے بس دا نام لے چھڑ دینے اس تو زیادہ مینوں اللہ دا تعارف نہیں تے اما عائشہ ایک دن اس چودھری دی بیٹی میرے کول جناب جلدی جلدی آ گئی ہے ہلے میں چودھری دے گھر دیاں صفائیاں کر کے فارغ ہوئیاں اس چودھری دی بیٹی دے ہاتھ دے اندر ایک سرخ موتیاں والا ہار انج کر کے اتار دین دیئے تے مینوں پکڑا دین دیئے کہندی ہے بی بی گل سننا میں نہان واسطے چلیاں تے جدوں میں واپس آواں گی تے میں تیرے کولوں اپنا ہار وصول کر لواں گی نی اما عائشہ میں اپنی پوری زندگی دے اندر ایڈا قیمتی ہار پہلی دفعہ دیکھیا ہے ہار میں زمین تے رکھ دیتا ہے تے بار بار ہار دے ول ویکھنیاں امنی دیر نو ایک اسمانہ تو ایک چیل اڑدی آئیے تے ہار چونج اندر اڑا کے تے اسمانہ ول لے گئیے انہیں سمجھے آئے سرخ تے پتہ نہیں گوشت دا ٹکڑا پیا ہے نی اما عائشہ جیڑی چیل اسمانہ والا ہار اڑا کے لے گئی ہے تے مینوں مانی دی ازمائش شروع ہو گئی ہے اتنی دیر نو چودھری دی بیٹی بھی نہا کے واپس آ گئی ہے مینوں کہندی ہے بی بی فٹافٹ کر جلدی کر جڑا میں ہار دے کے گئی ہاں مینوں واپس کر میں کہا بی بی ہار تے میرے کول کوئی نہیں جنج میں زمین تے رکھیا سی تے اسمانہ تو ایک چیل پرندہ آئی ہے او چیل پرندہ اسمانہ والو اڑا کے لے گیا ہار تے میرے کول کوئی نہیں یہ کہندی ہے بی بی ہار اصل اندر تو اپنے جسم دے اندر چھپا لیا ہے ہار تو اپنے جسم دے کپڑے اندر چھپا لیا ہے تو ماڑے کرام نے دی عورت ہے تو سوچیا ہوئے گا ہار بڑا قیمتی ہے میں اپنے کپڑے اندر چھپا لینیاں تے اوکھے سوکھے ہار میرے ویڑے کام آ جائے گا بی بی تو جھوٹ بول دی پئی ہے فٹافٹ کر جلدی کر میرا ہار واپس کر دے میں کہا بی بی میں گل انجے کرنی ہار میرے کول کوئی نہیں کہندی ہے ہار جے نہیں دویں گی تے میں تینوں ذلیل کر دواں گی میں تیرا ہن علاج کر لینیاں میں اپنے باپ نو بلانیاں چنانچہ نے اپنے باپ نو بلایا او چودھری آ کے کہندا نہیں بی بی میری بیٹی دا ہار واپس کر ہار تینوں چھڈیا نہیں جائے گا معاف نہیں کیتا جائے گا میں کہا چودھری ہار میرے کول کوئی نہیں گل انجے جی میں تیری بیٹی نو سنائیے
हार ते मेरे कोल कोई नहीं, मैं अस जमीन ते रखिया सी ते आसमाना तू चील आई यार उड़ा के लै गई हार मेरे कोल कोई नहीं। एक कहंदा बीबी जे तू मेरी बेटी दा हार वापस नहीं करेगी मैं तेनों इबरत दा निशान बना के रख दवांगा, मैं तेरे जिस्म दे कपड़े उतार दवांगा, मैं तेनों नंगियां कर दवांगा। हार फिर जिथे होएगा आप ही ज़ार हो जाएगा। नियम आयशा और चौधरी दी जुबान विचों गल निकली है ते मैनू माणी दे पैरों थल्लों जमीन निकल गई है। हाय एक औरत दे कोले के इज्जत ही होया कर दी है, जे इज्जत ना रवे ते औरत औरत कादी रह जाती है। अम्मा मैं रोन लग पैनिया चौधरीया वास्ते ही मेरे कपड़े उतार के मैनू जलील ना करी। अम्मा मैं रोंदिया रोंदिया इन्नी गल कीती है चौधरी ने अपने पिंड दे मुंडे बुलाए ने जिन्ना मैनू तरीकना ते तरूना शुरू कर दिता। लै गए ने चौक दे अंदर, चौक अंदर चौधरी ने अपना पूरा इलाका जमा किया। मैं नुमाणी नूं इंज करके दरमियान दे अंदर खड़िया कर देंदा, नाल मैनू दबके मारदा है ते नाल कहंदा बीबी जल्दी कर तेनू आखिरी वारनिंग देंदे ही मेरी बेटी दा हार वापस कर दे। मैं क्या चौधरी हार मेरे कोल कोई नहीं। आखिर मैं चौधरी दे तरले कर करके थक गई हफ गई। जेड़ी गल मैं तुहानू दसना चाहना ते फौरन मेरे ज़हन अंदर ख्याल आया, हाय हाय साडे पिंड दे बंदियां ते जदों कोई वड्डी परेशानी आंदी है ते कोई अल्लाह है ते बस ओदा नाम लैंदे ने। हाय मेरे ते भी किन्नी बड़ी परेशानी आई है, होवे ना ते मैं भी उस रब नू पुकार के वेखां जिस रब नू साडे पिंड दे बंदे वड्डी परेशानी अंदर पुकार देने। पता नहीं रब ही हो खालक ही हो अल्लाह ही मेरी मदद नू आन पहुंचे। अम्मा मैं चेहरा आसमाना वाल कर लेनी आ, मैनू इन्ना पता है जदों साडे पिंड दे बंदे कोई अल्लाह है ओदा नाम लैंदे ने ते मुंह तानू करके आसमाना वाल लैंदे ने। मैं चेहरा आसमाना वाल कीता है। ओ दुनिया कायनात दे लोगों मेरे सोने जवानों ते बुजुर्गों सुनो, कहती है मैं चेहरा आसमाना वाल करके उस दिन मेरी जुबान विचों पहली दफा अल्लाह दा नाम गूंजिया। मैं क्या अल्लाह मैं तेनू जान दी ते नहीं, अल्लाह मैनू कोई पता नहीं तू कौन है तू किथे रहना है। अल्लाह मैनू तेरा बिल्कुल तारफ नहीं, अल्लाह मैं तेरा नाम अपने पिंड दे बंदियां दी जुबान विचों सुनिया है। अल्लाह जे वाकई तू अपने बंदियां दी इज्जत दा रखवाला ते मैनू माणी दी मदद फरमा। अल्लाह मैं तेनू जान दी ते नहीं पर मेरी मदद फरमा। अल्लाह मैं तेनू पहचान दी ते नहीं पर मेरी मदद फरमा। अल्लाह मैनू तेरा तारफ दे, तेनू पिंड दे मेरे बंदे वड्डी मुश्किल अंदर पुकार देने ते मैं भी उन्हां नू वेख के तेनू पुकारन लग गईयां। अल्लाह सुनिया मैं रब रब अल्लाह अल्लाह करदिया नियम आयशा मैनू चंद घड़ियां ते लम्हे गुजर जाते ने। अम्मा मेरा रो रो के बुरा हाल हो गया, मैनू ये भी नहीं पता नहीं रब मेरी पुकार सुने कि ना सुने। अम्मा मैं चेहरा आसमाना वाल करके कहनी अल्लाह मैं तेनू जान दी ते नहीं, अल्लाह मैं तेनू पहचान दी ते नहीं पर मेरी मदद फरमा। अम्मा रब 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 कहते मैनू चंद लम्हे गुजर गए ने। इन्नी देर नू ओही चील आसमाना तू आई है, उड़दी उड़दी आई है, उड़दी उड़दी आई है ते हार चौक अंदर सुट के ते वापस चली गई है। इंज करके हार मैं तली ते रख लिया, मेरिया अखां विचों हंजू जारी ने। मैं रब दा उस खालक दा शुक्रिया भी अदा करना चाहनी हां जिस रब ने मेरी इज्जत नू बचाया। हार मैं तली ते रख लिया, मैं क्या लै फड़ अपना हार चौधरीया। हाँ तू आ मन्निया तू बड़ा वड्डा चौधरी है, लेकिन तेनू अपनी हार दी कीमत दा पता रह गया, लेकिन मैनू माणी दी इज्जत दा तेनू ख्याल तक नहीं आया। मन्निया तेरा हार बड़ा कीमती है, लेकिन मैनू माणी दी इज्जत नालों ज्यादा कीमती ते नहीं। अम्मा पिंड वाले ते इलाके वाले मेरे को माफी मंगन लग गए ने। बीबी अल्लाह वास्ते माफ कर दे, तू बड़ी अजीब औरत है। अम्मा मैनू पिंड वाले तू नफरत हो गई है। रात के वक्त मैं पिंड छड़ दिता है, सफर रात के वक्त मैं शुरू कर देनी। सफर कर दिया
سردیاں ٹردیاں مینوں سفر کردیاں پچھلی رات دا پیر ہو گیا اما رستے اندر مینوں مسافراں دے خیمے لگے نظر آئے جویں مسافر آرام پہ کردے نے رات گزارن دی خاطر میں سوچیا میں عورت ذاتاں کلی ٹردی کتھوں تک جاواں گی ہووے نا تے میں مسافراں دے خیمے اندر آرام کرنیاں جتے جو صبح نکلن کے میں بھی انہاں دے نال نکل جاواں گی نی اما عائشہ توجہ کرنا نی اما عائشہ حالے میں کہ خیمے دے اندر بین دی تیرے تے ادھروں دوسرے تیسرے خیمے دے اندروں ایک جوان نکل دے تے اپنا منہ ہاتھ دھوندا ہے تے پرلے پاسے منہ کر لیندا ہے اچھی ساری دعا کنا دے اوتے ہاتھ رکھ کے جملے پڑھن لگ جاندا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اما میرے دل نو تسلی جی ہو گئی ہائے ہائے اے تے قافلے والے اسے رب دا نام پہ لیندے نے جس رب نے مینوں مانی دی عزت نو بچایا ہے محسوس ہوندا قافلے والے اسے رب نو منن والے جواب دے نے صبح ہوئی ہے تے انہاں مینوں پہچان لیا تے میں انہاں نو پہچان لیا ویکھ لیا اے تے بعد اندر پتہ لگا اے قافلے والے عام بندے نہیں بلکہ میرے پیغمبر دے پاک با صحابہ نے انہاں مینوں سارا واقعہ سنن تو بعد مینوں مدینہ منورہ دے اندر نبی پاک دے سامنے پیش کر دیتا ہے نی اما عائشہ اس دن میری پہلی دفعہ ملاقات رحمت انسانیت وفائے انسانیت جناب محمد دے نالو جاندی ہے صلی اللہ علیہ وسلم نی اما عائشہ میں سارا دکھاں پر یا واقعہ نبی پاک نو سنا دیتا ہے توجہ میرے پیغمبر فرماتے نے نی بی بی ہن میرے کول مدینے وچ آ گئی ہے تے غم کادے تو پہ کرنی ہے اج تو بعد تیرا کار مسجد نبوی ہوئے گا تے تیرا شہر مدینہ ہوئے گا سبحان اللہ اما اے او دن جدو مینوں اپنے رب دی پہچان ہوئی ہے تسی بھی یہ جملے توحید والے پڑھ لو رضیت باللہ پڑھ لو رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا اللہ نبی پاک دی شفاعت کبریٰ نصیب فرمائے اس واسطے میں جاندیاں پیغام دینا چاہنا میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لبو او سارے جگ ولو مکھ پاوے پرتا لبو میرے مدنی دی سیرت نو اپنا لبو او سارے جگ ولو مکھ پاوے پرتا لبو میرے مدنی محمد دی کیا بات ہے صلی اللہ علیہ وسلم میرے مدنی محمد دی کیا بات ہے او جدی عظمت وچ آیا قرآن ہے او جدی عظمت وچ آیا قرآن ہے او دے ہو بدارہ جنا اپنا وی لکھوا لبو میرے مدنی دی سیرت نو نبی پاک دی تے سیرت ہے وے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لے کے پہلوان آ گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نا چفیرے چکر لائی آوے آپ فرمان دینے رکانا خیری کہندہ محمد اچھی پڑھ لو صلی اللہ علیہ وسلم میرے نال کھول لے کشتی کر لے جت جائیں گا تے میں تیرا کلمہ پڑھ لواں گا نبی پاک فرمان دینے اور رکانا کی کہندے ہیں کہندہ جی میں پہلوان ہاں شہر دا بڑا وڈا تے او دساں بندیاں نال کھول لیندہ سی کل ہی تے انہوں حالے پتہ ہی کوئی نہیں سی کہ میں گل کی دے نال کرنا پہ آواں کہندہ نہیں گل ہی کوئی آپ فرمان دے نے میں کھولن واسطے تے نہیں آیا میں دنگا کرن تے نہیں آیا کہندہ جی گل ہی کوئی کھول لو جیت جاؤ کہ میں تواڈا کلمہ پڑھ لواں گا آپ فرمان دے نے اچھا
اور रुकाना यो ही आखिरी फैसला है? जी मेरा आखिरी फैसला है। आप फरमाते ने अच्छा अगर मेरे घुलन दे नाल तेनू ईमान नसीब हो जाए ते मुहम्मद नू ये भी सौदा सस्ता है। सुभान अल्लाह। नबी पाक ना पसरूरी हो, नबी पाक घुलन वास्ते तैयार हो गए ते नबी पाक घुलन वास्ते तैयार हो गया ते पहलवान ने जनाब लंगोटा कर लिया, अपना लिबास टुंग लिया ते नबी पाक नू कहंदा तू भी हुण टुंग, तू भी लंगोटा। आप फरमाते ने मैनू कोई लोड़ नहीं, तू आप तगड़ा हो, तैयारी कर। मेरे पैगंबर ने पहलवान वाला हाथ बढ़ाया, ओ हाथ जिदा अल्लाह ने अरशां ते बह के जिक्र कीता है। फरमाया वामा रमैता इज़ रमैता वलाकिन्नल्लाह रमा। सुभान। मेरे पैगंबर ने पहलवान वाला हाथ बढ़ाया है, हाथ लाण दी देर पहलवान साहब जमीन ते जदों डिग पिया ना जमीन ते उंज नूं पता लग गया भी आम बंदे नहीं, ये आम शख्सियत नहीं। ते सोचदा मैं 10 बंदियां नूं जमीन ते दे मारना वा ते इन्ना माड़ा जिहा हथ लाया ते मेरे अज अपने बलांगे निकल गए ने ते महसूस हुंदा है कोई आम बंदे नहीं, ये ते वाकया ही अल्लाह दे नबी मुहम्मद जाब दे ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। उठिया कपड़े झाड़दा उठिया। आप फरमांदे ने रुकाना की बनिया ही? कहंदा जनाब अगे एक बारी फिर अगे मेरा पैर ते लग्या सी, अगे मेरा अगे पैर ते लग्या सी। आप फरमांदे ने अच्छा की होई? अगे मेरा पैर फिसल गया सी, अगे तू करके बुला रहे आए। हुण नबी पाक नूं अगे सी गए वाहब नाल बुला रहे आए, हुण सी गए जमा नाल बुला रहे है, अदब नाल बुला रहे है। कहंदा जनाब अगे मेरा पैर फिसल गया सी, एक बारी फिर छुट्टी दे दो। आप फरमांदे ने कोई गल नहीं। मेरे पैगंबर ने फिर हथ लाया, फिर जमीन ते विछ गया, फिर जमीन ते जदों डिगा फिर उठिया कपड़े झाड़दा रुकाना। हुण ज़हन अंदर ख्याल करदा है ओ यार ये ते आम बंदे नहीं जिन्हां नूं मैं हथ पा लिया है, आम शख्सियत नहीं। हुण पक करना चाह रहा है किधरे मेरा भुलेखा ना होए। फिर उठिया ते कहंदा सरकार एक बारी फिर इजाजत दवो। मेरे पैगंबर ने फिर हथ लाया, फिर जमीन ते डिग पिया, फिर कंड लग गई है। फिर जमीन दे उत्ते लम्मा पिया ही कलमा पढ़ी हुंदा है अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह। ओ लम्मा पिया पढ़दा सी, बैठे भी नहीं पढ़दे अशहदु अल्ला इलाहा। ए नबी पाक दी तालीम है। ते एक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कोल बंदा एक रमजान दा महीना कहंदा सोहणिया मैं लुटिया गया, मारिया गया, तबाह हो गया, मैं बर्बाद हो गया। आप फरमांदे ने ए पंजाबी च तर्जमा कहंदा सोहणियो बीवी घर कल्ली सी, मैं रोजा रखिया सी, मेरे कोल गलती हो गई, मेरे कोल गुनाह हो गया, सोहणिया मैं बड़ा परेशान हाँ। आप फरमांदे ने अच्छा गुनाह हो गया, इंज कर फिर को गुलाम आजाद कर दे, अल्लाह तेरा गुनाह माफ कर देगा। ते कहंदा सोहणिया मैं बड़ा माड़ा वां ते गुलाम मेरे कोल किथों? आप फरमांदे ने फिर इंज कर 2 महीने दे रोजे रख, अल्लाह तेरा गुनाह माफ कर देगा। किन्ने महीने? 2 महीने। ते नबी पाक नूं कहंदा सोहणिया अगे एक ते निभ ही नहीं सकिया, तुसीं 2 महीने दा कहंदे पे ते सोहणियो ये भी मेरे कोल ताकत नहीं। नबी पाक फरमांदे ने जिकर फिर 60 मिसकीनां नूं खाना खुआ दे, अल्लाह तेरा गुनाह माफ कर देगा। कहंदा सोहणिया मैं बड़ा माड़ा वां। ते नबी पाक ये नहीं कि जा भज जा इथों रोंदा गल्लां नूं, हर गल नाल मैं माड़ा वां, मैं माड़ा वां, मैं माड़ा वां, ओ काम करन नूं तगड़ा से ना ना। नबी पाक गुस्से नहीं होए, नाराज नहीं होए। मेरे पैगंबर ने उन्होंने झिड़किया नहीं। आप फरमाते ने बह जा को अल्लाह सबब लाएगा। ओ मस्जिद नबी अंदर बह गया है, एक खजूरां दा टोकरा नबी पाक दा सहाबी तोहफातन खजूरा नबी पाक वास्ते लेके आया है। मेरे पैगंबर फरमाते ने किथे वे ओ गुनाहगार जिदे कोल गुनाह होया है, जिदे कोल गलती हुई है, ओ उथों ही कहंदा सोहणिया मैं आ वेखा। आप फरमाते ने भज के आ, जल्दी आ, जा खजूरा ले जा अपने महल्ले दे माड़े माड़े बंदियां च। क्यों जी मौलाना अबू सुफियान साहब, अपने महल्ले दे गरीबां विच माड़ियां विच वंड दई, अल्लाह तेरा गुनाह माफ कर देगा।
ਉਹ ਵੰਡ ਦਈ ਮਾੜੇ ਮਾੜੇ ਬੰਦਿਆਂ 'ਚ ਅੱਲਾ ਤੇਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇਗਾ। ਤੇ ਕਹਿੰਦਾ ਸੁਣਿਆ ਕੀ ਪਿਆ ਦੇ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਆਨਾ ਪਿਆ ਆਪਣੇ ਮਾੜੇ ਮਾੜੇ ਗਰੀਬਾਂ 'ਚ ਵੰਡ ਦਈ ਅੱਲਾ ਤੇਰਾ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਦੇਗਾ। ਤੇ ਪੋਲਾ ਜਿਹਾ ਮੂੰਹ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਓ ਸਾਰੇ ਮਹੱਲੇ 'ਚੋਂ ਮੇਰੇ ਨਾਲ ਵੱਡਾ ਗਰੀਬ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੈਂ ਹੀ ਗਰੀਬ हाँ फरमाते ने अच्छा अखे सोने फाता बसामा मेरे पैगंबर मुस्कुरा पेंदे ने अच्छा तू ही माड़ा है आखे जी मैं ही माड़ा वा मेरे नाल वड्डा को गरीब ही कोई नहीं पूरे महल्ले दे अंदर मेरे मुस्तफा दी गल सुन के मुस्कुरा पैंदे ने हस पेंदे ने नाल फरमाते ने जाओ खजूरा भी घर खा लो ते रब्बे करीम गुनाह भी माफ कर देगा बिल मोमिनीना रऊफुर रहीम। असी उस पैगंबर दी दावत देने करो ताबेदारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां उच्ची कह दो हुण एंड भैड़ा ना करो उच्ची कह दो सुभान अल्लाह। मेरे भाई वांडो तुम आए मैं ना ही यार भुल गया भाई अजमत साहब माशाल्लाह इन्हां दी भी लाइव चलन दिया माशाल्लाह ये लाइव इधर ही चलन दिया माशाल्लाह मोहम्मदी साहब चला रहे हैं अल्लाह ताला भाई मोहम्मदी साहब और भाई नो और भाई अजमत नो अल्लाह मक्का मदीना विखा दे। वेख लो मौलवियां दे नाल रात दे जनाब 2:15 दा टाइम हो गया अल्लाह ऐ बैठे ने ये भी जलसा अल्लाह कबूल फरमाए इन्हां दा बयाना भी अल्लाह मंजूर फरमाए। करो ताबेदारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां जेड़ी बस्ती मेरे पैगंबर दी मक्का मदीना वेखना है ना माशाअल्लाह जेड़ी बस्ती मेरे पैगंबर दी कीरी से गुलाब ते अंबर दी ओ बस्ती ए1 नंबर दी ओ जिथे तलियां लगियां यार दियां। करो ताबेदारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां। ये 15 को साल पहला तुसीं सुनिया वंगा चढ़ा लो कुड़ियो मेरे मुर्शद दे सुनिया सी आवाज सुनी सी लेकिन साडी जमात दे खतीब हजरत कारी खालिद मुजाहिद साहब ने बूथा बंद किया जवाब दिता सानू लोड़ नहीं तेरियां वंगां दी साडियां मावां भैणां नूं भी पैगाम है सानू लोड़ नहीं तेरियां वंगां दी सानू लोड़ नहीं तेरियां वंगां दी। शाकर साहब बैठे माशाअल्लाह अपना किधर गए रहे हो अपना बुजुर्ग इस मस्जिद दे और मैनू मोटे सारे ना भूल बशीर शाकर साहब की भी बड़ी सोहनी आवाज़ है बड़ी प्यारी आवाज़ है। एक दिन मैं आया मिलने वास्ते ते राणा खलीक पसरूरी साहब भी बैठे ते राणा साहब ने कहा चल भी शाकर साहब शुरू हो जाओ उन्हें फिर कलियां बह के अल्लाह के नबी की अहमद सुना ना अल्लाह की अहमद सुनाई नबी पाक की ना सुनाई ते तुसी ते इन्ने मेरे अगे बैठे हो मैं क्यों ना तुहानू भी सुनावा। सानू लोड़ नहीं तेरियां वंगां दी तू मस्तानी मलंगा दी ला छड़ी चादर संगा दी ए आदत नहीं अबरार दियां। करो ताबेदारियां पैणो मेरे मक्की मदनी सरकार दियां ते सोना हर हालत विच सजदा सी सोना हर हालत विच सजदा सी सारे जग तू अनोखा लगदा सी सारे जग तू अनोखा लगदा सी ओ जदू टुरदा बड़ाई फबदा सी जदू टुरदा बड़ाई फबदा सी ओ क्या बातां ओदी रफ्तार दियां। करो ताबेदारियां लोगो मेरे मक्की मदनी सरकार दियां ते सोने नूं अज़मतां किने दित्तियां बोलो अल्लाह ने ते जेड़ा अल्लाह कोलों डर जांदा नहीं ओ खौफ जरा ना खांदा नहीं अल्लाह बड़ा करम फरमांदा नहीं अल्लाह बड़ा रहम फरमांदा नहीं ओ बड़ियां ताकतां परवरदिगार दियां रहमतां बरकतां लुटो मेरे अल्लाह दे दरबार दियां। कारी साहब का नाम मैनू फिर इन्हां दा भी भुल गया हाँ जी कारी सल्फी साहब पूरा नाम दस हाँ जी मौलाना कारी मुश्ताक सल्फी साहब इस मस्जिद दे इमाम अल्लाह दे वली ने यकीन जानो जिहड़ी भी दुआ कीती है और करवाई है अल्लाह ने वो जिहड़ी कबूल फरमाई है। असी आंदे ने वलियां दा एहतराम नहीं करते असी वली होवे सिर पीड़ ना होवे पीर होवे सिर पीड़ ना होवे असी अदब एहतराम बजा लियाने होए असी ते मैं ते खास कर फिर उस शहर दा वां जे शहर दे अंदर शेखुल कुरान पैदा होए ने जिंदे अंदर मुनादरे इस्लाम पैदा होए ते मैं ते अपनी तकरीर ते वाज नूं ना मुकम्मल समझना जिंदे अंदर मैं पैगाम शेखुल कुरान भी ना दवां ते जदों शेखुल कुरान साहब फरमांदे ने
کہ جدوں قیامت دا دن ہوئے گا انج نبی پاک دا حوض ہوئے گا انج میں محمد حسین سامنے کھلوتا ہوں گا تے پہلا قرآن سن لو یا ایھا الناس آئے اس مسجد ماشاءاللہ بابا جی شیخ القرآن کئی دفعہ ہے یا ایھا الناس یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون تے کی کہنا او نہیں رہنا یار پیارے آنے او نہیں رہنا یار پیارے آنے ٹہ جانا ہی محل چبارے آنے او میرے ویر مسافر سوچ ذرا اتھو نظر بچا کے ٹور چلیے ساڈا کے سفر لمیڑا ہے کہیں دے انج نبی پاک دا ہوئے گا انج میں محمد حسین کھلوتا آواں گا تے نبی پاک میری تبلیغ نو ویکھ کے میری محنت نو ویکھ کے تے مینوں کہن گے حوض کوثر پی لے چونکہ پھر پنجابی دے بہترین شاعر سن توحید و سنت ہے آج دی کانفرنس بھی قرآن و سنت ہے میرے محترم بھائیو اردو دے شاعر بابا جی شیخ القرآن بابا جی محمد حسین شغفری صاحب اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں دی برکھاں برسائے تے کہندے نے میں کھڑا ہواں گا تے نبی پاک مینوں کہن گے نال پیار دے کول بٹھان مینوں او نال پیار دے کول بٹھان مینوں تے کہن حسین پیتے میں پلان والا او تے بجھ گئی تے ٹھنڈ پئی وچ سینے تے مل پیائی قرآن سنان والا اللہ کو دعائے جب بہار اسی ویکھیے تے اجاڑ بھی تے سونے اسی ویکھنی ہے بڑے بڑے تھے آئے تے ٹر گئے ایک وقت آنا ہے سمیع اللہ ساجد سمیت سارے علماء نے زمین دوزو جانا ہے قبرہ اندر چلے جانا ہے لیکن ساڑی تبلیغ اے نیٹ دے ذریعے رہندی دنیا تک قیامت تک واسطے چلے گی صدقہ جاریہ بنے گی تو اڈی آج دی کانفرنس انشاءاللہ قیامت تک واسطے چلے گی تو اڈا بینا باعث سعادت اور ثواب ہو جائے گا ساڑا سنانا باعث ثواب ہو جائے گا اللہ کو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرت رانا شفیق خان پسروری صاحب اور رانا خلیق خان پسروری میرے مربی میرے پیارے میرے بڑے بھائی اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں قبول فرمائے اور مولانا ابو سفیان سلفی صاحب احباب جماعت اللہ سب دیاں محنتاں قبول فرمائے آؤ دعا کر لی آخر تے اللہ تعالیٰ ساڑے گناہ معاف فرمائے ہاں جی ہون مطلب ٹائم تے کو نہیں ہے آندیاں نے یاد دعاواں مادیاں یہ بڑا دکھی جا منظر ہے اللہ تعالیٰ جنہ دے ماپے زندہ نے اللہ زندگی جی برکت فرما دے اللہ جنہ دیاں فوت ہو گئیاں ماواں تے باپ اللہ انہاں دی آخرت بہتر فرما دے آندیاں نے یاد دعاواں مادیاں آندیاں نے یاد دعاواں مادیاں کنیاں چنگیاں سن اداواں مادیاں آمدیاں نے یاد دعاواں مادیاں او جڑا آیا اس نے ٹر جامنا پر نہیں بھول دیاں ٹھنڈیاں چھاواں مادیاں پر نہیں بھول دیاں ٹھنڈیاں چھاواں مادیاں آمدیاں نے یاد دعاواں مادیاں جڑا آیا اس نے ٹر جامنا پر نہیں بھول دیاں ٹھنڈیاں چھاواں مادیاں پر
پر نہیں بھول دیاں ٹھنڈیاں چھاواں ماں دیاں آمدیاں نے یاد دعاواں ماں دیاں اور مصیبت وچ دتے ماں نے بڑے حوصلے مصیبت وچ دتے ماں نے مصیبت وچ دتے ماں نے او بڑے حوصلے پر کتھوں لے آواں اج دعاواں ماں دیاں پر کتھوں لے آواں اج نگاواں ماں دیاں مصیبت وچ دتے ماں نے بڑے حوصلے پر کتھوں لے آواں اج اداواں ماں دیاں پر کتھوں لے آواں اج نگاواں ماں دیاں پر کتھوں لے آواں اج دعاواں ماں دیاں آمدیاں نے یا دعاواں ماں دیاں سنیو کنیاں چنگیاں سن اداواں ماں دیاں انشاءاللہ باقی اللہ موقع دیتا تے پھر صحیح تے میری نانی امی واسطے بھی دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دے باغاں چوں باغ بنائے جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دی آخرت بہتر فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اللہم اشف مرضانا ومرضى المسلمین اللہم اشف مرضانا ومرضى المسلمین یا اللہ جنہ دیاں ماواں جنہ دے باپ فوت ہو گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما اللہ جڑے دنیا تے زندہ نے اللہ انہاں دی زندگی اندر برکت فرما اکھاں روندیاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدو آندیاں نے اللہ جنہ دیاں ماواں جنہ دے باپ فوت ہو گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما اللہ میرے محترم رانا کھلی خان پسروری صاحب دی اس عظیم و شان کانفرنس کروانے نو قبول فرما اللہ اس کانفرنس دے بانی بزرگ مولانا رفیق خان پسروری صاحب دیاں اللہ محنتاں قبول فرما اللہ محترم مولانا رفیق خان پسروری صاحب دی قبر نو جنت دے باغاں وچوں باغ بنا اللہ انہاں دے اس لگائے ہوئے بوٹے نو رہندی دنیا تک آباد فرما اللہ میرے محترم مولانا شفیق خان پسروری صاحب دیاں محنتاں قبول فرما اے اللہ اس مرکزی لال مسجد پسرور دی اس عظیم و شان دو روزہ کانفرنس اندر اللہ جنی سامعین سامعات علماء خطبہ سامعین جننے بھی آئے اللہ نہ قبول فرما اللہ امنی شدت موسم دے باوجود میرے بزرگ آئے جوان آئے بچے آئے میریاں اسلامی پردہ نشی ماما بہن آئیاں اللہ سب دانا قبول فرما اے اللہ مولانا ابو سفیان سلفی صاحب اللہ میرے نوجوان بھائی بڑی محنت نال محبت نال اللہ انہاں نے اج دا پروگرام سجایا بنایا اللہ قبول فرما اللہ چھوٹے چھوٹے بچے اللہ تیرے دین واسطے میرے نال محبت کر دینے علماء نال محبت کر دینے اللہ انہاں جواناں نو دین دا عالم بعمل بنا اللہ جدوں آخری آئے سا اللہ پڑھا لا الہ الا اللہ اللہ ساڑی سارے دی آخرت بہتر فرمانا اللہ سونے نیت صاف کر کے ریاکاری نہیں کر دے بلکہ دلانو صاف کر کے دعا پہ کر دے اللہ نماز خطبہ جمعہ تو کانفرنس شروع ہے اللہ رات دے دو دوتے دا ٹائم ہو گیا ہے اللہ سونے میرے دوستان دا بہنا قبول فرمانا اللہ جدوں آخری آئے ساللہ پڑھا لا الہ الا اللہ
اللہ سونے تیرا کی جانتا ہے سانو اپنی زندگی دی آخری نماز بھی جماعت نال پڑھنی نصیب فرمانا اللہ کشمیر دے مظلوماں دی مدد فرما اللہ پوری دنیا دے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ سونے جنہ دیاں ماواں جنہ دے باپ فوت ہو گیا آخرت بہتر فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.